فریدا میں جانیا دکھ مجھ کو، دکھ سبھائے جگ۔ اچے چڑھ کے ویکھیا گھر گھر ایہا اگ۔ فریدا جے تیں مارن مکیاں، تنہاں نہ ماریں گھم۔ آپنے گھر جائیے، پیر تنہاں دے چم۔ کوک فریدا کوک، جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے، تب لگ کوک پکار۔ سرت دی سوئی پریم دے دھاگے، پیون لگے ست سنگے۔ کہے حسین فقیر سائیں دا، تخت نہ ملدے منگے۔ اندر توں ہیں، باہر توں ہیں، روم روم وچ توں۔ توں ہیں تانا، توں ہیں بانا، سب کجھ میرا توں۔ کہے حسین فقیر نمانا، میں ناہیں سب توں۔ رب اک گنجلدار بجھارت، رب اک گورکھ دھندا۔ کھولن لگیاں پیچ ایس دے، کافر ہو جائے بندہ۔ کافر ہونوں ڈر کے جیویں، کھوجوں مول نہ کنجی۔ لائی لگ مومن دے کولوں، کھوجی کافر چنگا۔ پنجابی کلاسک ٹائم لے کے تہاڈا اپنا یوسف پنجابی تہاڈے نال۔ سچے سائیں توں آس ہے کہ تسیں جتھے وی ہووو گے، ہسدے وسدے رہوو، کھیڈدے رہوو، مسکراندے رہوو۔ خوشیاں تہاڈے آلے دوالے جھمر پان، تہاڈے نال ہسن کھیڈن۔ جیہڑے سجن پیارے راہ وچ نیں، کتے منزل تے جا رہے نیں، اپنی منزل ول نیں، یا اوہناں نے سوچ بنائی اے اپنی منزل دی، تے سچا سائیں اپنی امان وچ اوہناں نوں اوہناں دی منزل تیکر اپڑائے۔ اور جیہڑے پیارے اپنے پیاریاں نوں سکدے پئے نیں، اوہناں دے انتظار وچ نیں، اوہناں دی اڈیک وچ نیں، اوہناں نوں اوہناں دے پیارے ملائے۔ اج دا پروگرام مرشد شاہ حسین دی ویل، اک ایسی سچی سچی ہستی شاہ حسین دی، جنہاں دا ناں لیاں ہی من وچ اک عاجزی، سوچ وچ، خیال وچ اک پوترتا، اک مہک کھڑ جاندی اے۔ اور اسیں اوس مالک دے ہور نیڑے ہو جاندے آں، ہور کول ہو جاندے آں۔ بہت سارے معاملات ایسے ہوندے نیں جیہڑے اسیں پڑھنے وی آں، ویکھنے وی آں، پر کدی سوچیا نہیں ہوندا۔ پچھلے دناں میلہ سی بابا جی دا، حاضری دا موقع وی ملیا اور ایسے میلے دے دوران کہے شاہ حسین دے ناں توں اک نظمیہ شاعری دے وچ پرچا ہویا اک سٹیج ڈرامہ اور اوہدے چ گائیکی دا رنگ بھریا سجاد بری صاحب نے، کیا سوہنا رنگ سی۔ سو اج اور ہمیشہ وانگ پنجابی کلاسک ٹائم وچ اسیں دعوت دیندے آں سوچن دی، فکر کرن دی، اور رب سوہنا سانوں توفیق دیوے سوچ کے اوہدے تے عمل کرن دی، ماڑے چنگے دا دسے۔ جدن اسیں سوچنا شروع کر دتا تے بہت سارے مسئلے ساڈے ویسے ہی حل ہو جانے نیں۔ ساڈے نال اج اک ایسی شخصیت جیہنوں ہمیشہ تسیں ملنا چاہندے او، اوہناں دی آواز سننا چاہندے او، اوہناں نال بہت پیار کردے۔ ایہہ گل اسیں اوہلے چ رہن دیندے آں فی الحال کوئی 2-4 منٹاں تیکر۔ ارداس سچے سائیں اگے، دعا سارے رل کے کرنے آں کہ اپنے عطا کیتے رنگاں وچوں اک رنگ سانوں وی عطا کرے، محبت دا، برداشت دا، پیار دا رنگ۔ تے آؤ سائیں کولوں اسیں رل کے منگنے آں ایہہ سارے رنگاں وچوں اک رنگ۔ ویکھیں ہن دیر نہ لگائیں۔ سائیں میں آپے سد بیٹھے جائیں، سائیں میں آپے آواز مار کے بلائیں۔ سائیں میں سچی سرتاج دی بنائیں۔ میں پنجابی، پنجاب دے رہن والا۔ میں پنجابی، پنجاب دے رہن والا۔ سدا خیر پنجاب دی منگدا ہاں۔ موتی کسے سہاگن دی نتھدا ہاں۔ ٹکڑا کسے پنجابن دی ونگدا ہاں۔ رب دے بندے، رب دا ریڈیو۔ سندے رہوو رب دا ریڈیو۔ السلام علیکم، میں ہاں ڈاکٹر صغریٰ صدف تے تسیں سن رہے او رب دا ریڈیو۔ رب دی بنائی ہوئی ایس دنیا وچ ایہہ ریڈیو ہر ویلے دھرتی دی زبان، اپنی ماں بولی دی سیوا وچ رجھیا ہویا اے۔ جیہڑے لوک اپنی ماں بولی نوں اہمیت دیندے نیں، اوہ ای وڈے لوک ہوندے نیں، کیونکہ ساری دانش اور سارے راز ایسے دھرتی تے اوہدی زبان وچ نیں۔ ایس لئی جڑے رہو رب دے ریڈیو نال، رب دے ریڈیو نال، رب دے ریڈیو نال۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور ساڈے نال اک بہت پیارے متر سجن۔ سانوں مان حاصل اے کہ اوہ ساڈے متر نیں۔ ایڈی وڈی شخصیت، اوہناں دے نال اک پیار، اور جدوں وی اسیں اوہناں اگے بینتی کیتی اے، جدوں ہاک ماری اے، جدوں آواز ماری اے، تے اوہ ضرور ساڈے کول آ جاندے نیں۔ جناب سجاد بری صاحب ساڈے نال تشریف رکھدے آ۔ بری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کی حال اے؟ جی، خیراں محبتاں، بہت پیار تہاڈا۔ جی، تشریف لیا تسیں۔ کہے شاہ حسین۔ جی، بالکل۔ اور بڑی مانتا پہلے وی کھٹی اور سبحان اللہ۔ اور تسیں، کیونکہ اک ایسا سی کہ لائیو پرفارمنس سی۔ ہاں جی، اوہ سب توں وڈا تے کرم، سب توں پہلے تے میں سلام پیش کراں گا اپنے سارے سنن والیاں نوں۔ جیہڑے جیہڑے میرے محسن سن رہے نیں، بہت بہت سلام پیش کراں گا اپنے ولوں تے نالے یوسف پنجابی صاحب ولوں۔ جی، محبتاں، خیراں، سلامت رہوو، جیوندے وسدے رہوو۔ اصل دے وچ اوہ پلے جیہڑا نا، کہے شاہ حسین، جی جی۔ اک سرکار نے ساڈے کولوں اپنی ڈیوٹی لئی اوہ۔ کہ میں خاقان صاحب نوں کہیا، میں کہیا، "سر، میں تے ڈرامہ کردا ای نہیں آیا، تسیں مینوں کیہڑے ڈرامے چ پان لگے او؟" تاں خاقان صاحب مسکرا کے فرماندے نیں، "یار نہیں، ایہہ ڈرامہ نہیں، ایہہ سجاد ماہی حقیقت اے۔ کیونکہ شاہ حسین سرکار نے میرے تے ڈیوٹی لائی اے تے میں تہاڈے تے ڈیوٹی لا رہیا ہاں۔" صحیح۔ بس جی، فیر اوہ تقریباً اسیں 3 ماہ رات نوں ریہرسل کیتی تسیں؟ ریہرسل کیتی، آنا جانا، مطلب بڑا یعنی دلی طور تے لگن دے نال اوہ شاہ حسین سرکار دی اسیں ڈیوٹی چ رہے۔ جی، جی۔ تے جدوں فیر اوہ پلے ہویا جناب، تے فیر انج ای ہویا، محسوس ہویا کہ یقین جانو کہ انج ای پتہ لگیا وی سرکار تشریف لے آئے نیں اوتھے۔ ماشاءاللہ۔ اینا دبدبہ، اینی جلالت اور اینا سکوت طاری سی۔ بس فیر ڈیوٹی شروع کیتی سرکار دی۔ لوکاں نے بڑا سراہیا، بڑی محبت کیتی۔ شکر گزار ہاں اوہناں ساریاں لوکاں دے کہ اوہناں نے۔ سجاد جی۔ جی سر۔ تہاڈے نال محبت، ساڈے نال کاکا جی نیں لکشمی توں۔ جی۔ اوہناں نے تہانوں سلام کیہا اور میرے واسطے دعا کیتی۔ اوہناں نوں پتہ لگ گیا کہ میرا اج کم ذرا خراب ہیگا۔ اور جدوں تسی فون کیتا، تہانوں پتہ ہے کہ اک میں مشاعرے وچ ساں۔ جی، مشاعرے چ۔ اور اوتھوں اوہناں نوں میں کہیا کہ تہاڈی مہربانی، اوہ نہیں سن چھڈ رہے، اوہناں دی محبت ہے۔ جی، جی۔ میں اوہناں نوں کہیا جی مینوں تسی اجازتاں دیوو، جی۔ کیونکہ ایتھے آؤن چ وی مینوں ادھا گھنٹہ اوتھوں لگنا سی۔ جی سر۔ سو اج دی اسی شروعات، جی، تہاڈی آواز، کلام مرشد شاہ حسین دا۔ جی، میں ہاں سر۔ تے بسم اللہ۔ ربا میرے حال دا محرم توں، ربا میرے حال دا محرم توں، محرم توں۔ توں ایں تاݨا، توں ایں باݨا، توں ایں تاݨا، توں ایں باݨا، سب کجھ میرا، توں سب کجھ میرا توں، ربا میرے حال دا محرم توں، محرم توں۔ اندر توں ایں، باہر توں ایں، اندر توں ایں، باہر توں ایں، روم روم وچ توں، روم روم وچ توں، ربا میرے حال دا محرم توں، محرم توں۔ کہے حسین فقیر نماݨا، کہے حسین فقیر نماݨا، میں ناہیں سب توں، میں ناہیں سب توں، ربا میرے حال دا محرم توں، محرم توں۔ خیر ہووے، سلامت رہوو۔ ساڈے نال بہت سارے سجن متر رل گئے نیں۔ خالد بٹ صاحب، جی، تہانوں سلام کہہ رہے نیں۔ وعلیکم السلام۔ اور خان زبیر صاحب نے تہاڈے واسطے بہت محبتاں، بہت پیار دا اظہار کیتا۔ اللہ پاک اوہناں نوں تندرستی صحت دیوے، مالک کائنات۔ رب اوہناں نوں صحت تندرستی دیوے۔ آمین۔ تے خان صاحب، بسم اللہ۔ اک سننے آں رنگ۔ ضرور جی۔ تے اس توں بعد فیر اسیں اپنا رنگ تے اج جمانا ہی ہے، لانا ہے اور مرشد شاہ حسین بارے بہت ساریاں گلاں وی کراں گے، کجھ ایسیاں گلاں کراں گے جیہڑیاں کہ عام لوکائی نے اجے نہیں سنیاں۔ بالکل ٹھیک۔ اور اوہ سننا چاہندے نیں۔ ضرور۔ عام لوکائی واسطے کجھ ضروری وی نیں کہ ساڈے جیہڑے صوفیا کرام نیں، ساڈے جیہڑے بابے نیں، اسی اوہناں دے نیڑے ہوئیے۔ بے شک۔ کوئی پتہ لگے بئی کرنا کی اے، جانا کدھر اے۔ اسی بھلیں پئے ہوئے آں۔ ایہدے چ کوئی شک نہیں کہ جدوں میں پلے کیتا نا، تے مینوں پتہ لگا کہ سرکار نے اینا کلام لکھیا اے۔ ہاں۔ نہیں تے کوئی کلام ذہن چ سی آیا جی، اوہ مائے نی میں کنوں آکھاں، کنوں آکھاں، یا ربا میرے حال دا محرم توں۔ تاں بعد وچ تے پتہ لگیا کہ انتہائی نیں ایہہ کلام سرکار نے جنا اج مرشد تہاڈے والا تھوڑا جیہا کم میں وی کراں گا۔ جی، بسم اللہ۔ پر اوہ میں تھوڑا اوہلے چ رہن دینا، لوکاں نوں، میرے پیاریاں نوں، سنن والیاں نوں ایہہ اوہلا روے کہ پتہ نہیں اج کی کرن لگا یوسف پنجابی۔ ٹھیک اے۔ پروگرام سن رہے او پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال اے۔ تسی گل بات کر سکدے او فون کال کر کے۔ اساں۔ ماہیا میں لونگ گوائیاں، ماہیا میں لونگ گوائیاں۔ توں صبح دی پاک ہوا ورگا، ساڈے پنڈوں جاندی راہ ورگا۔ تینوں بھلاں وی تے کیویں یارا، توں آؤندے جاندے ساہ ورگا۔ میں تہاڈی اپنی رمزا چودھری تے تسیں سندے پئے او رب دا ریڈیو۔ رب دا ریڈیو مطلب سب دا ریڈیو۔ ماہیا میں لونگ گوائیاں۔ ماہی دیاں باغاں وچ بوٹا کھلیا چمبیلی دا، کھول کے بیٹھی ہاں بوہا دل دی حویلی دا۔ میں رفیع اختر، رب دا ریڈیو، سب دا ریڈیو، سندے رہو۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال تے ساڈے نال بڑے معاملات وی نیں۔ اچھا، میں خان صاحب گل کر رہیا ساں سراں دے حوالے نال۔ جی جناب۔ اور راگ جیہڑے مرشد شاہ حسین نے جنہاں راگاں وچ لکھیا ہے۔ جی، جی۔ ایہی اسی جیہڑا ہن تسی سنایا کہ اندر توں ہے، باہر توں ہے، روم روم وچ توں، ایہہ سری راگ ہے۔ جی ہاں، بالکل جی۔ ٹھیک ہے نا؟ ربا میرے حال دا محرم توں۔ جی ہاں۔ اور راگ گوڑی۔ گوڑی۔ ہاں۔ جی ہاں۔ ایہہ میرا ہے وے چرخا میرا رنگڑا، ہاں جی۔ رنگ لال۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اور ایہدے چ کافی ساریاں ہے نیں کافیاں، نی اسیں آؤ کھڈاں ہاں لڈی۔ جی۔ ٹھیک ہے۔ جی۔ اور میرے صاحبا میں تیری ہو مکی آں۔ جی۔ ایہہ جیہڑا اسیں ہن سنیا ہے۔ جی، جی، بالکل۔ اور راگ ماجھ۔ جی، مانڈ۔ اک ماجھ وی ہے۔ اچھا، ماجھ۔ ہاں۔ دل درداں کیتی پوری نی۔ سبحان اللہ۔ دل درداں کیتی پوری نی۔ راگ آسا دے وچ۔ جی۔ جاگ نہ لدھی آسن جند۔ جی۔ ٹھیک ہے۔ سمجھو پانی رات، ویلا سمرن دا نی، اٹھی رام دھیا، ویلا سمرن دا۔ واہ۔ اور ایہہ راگ آسا دے وچ ہے۔ ایہہ مطلب کیا سوہنا بابا جی دا جیہڑا سلسلہ کار اوہناں نے راگاں والا ٹوریا اور اوہدے وچ، اور اک فقیر دا، ایہہ میں تہاڈے کول سوال کرنا ہے کیونکہ تہاڈے نال اک جڑت ہے اوس سارے معاملے دی۔ جی، بالکل۔ ضرور اسیں فائدہ چکنا چاہواں گے۔ اسیں تے ظاہر ہے پھرولنا کرنی ہوندی ہے کتاباں چوں، دویشاں کول بہہ کے، سیانے کولوں گل پچھ لئی۔ تسی کھوجی ہو نا۔ اور راگ آساوری وچ۔ جی۔ اک دن تینوں سپنا تھیسی گلیاں بابل والیاں وو۔ یعنی ایہہ سپنا ہو جائے گا تیرے واسطے اک دن جیہڑا، جت ول مینڈا متر پیارا، ونج آکھیں میڈی عاجزی وو۔ جی۔ عاشق ہوویں تاں عشق کماویں، سجن دے ہتھ بانہہ ساڈی کیوں کر اکھاں چھڈ ویہڑے۔ راگ آساوری دے وچ۔ جی ہاں۔ ایہہ ایہناں دا۔ اور راگ جھنجھونی۔ جھنجھوٹی۔ اک جھنجھونی ہے۔ اوہ تہاڈا بھلا۔ اصل دے وچ نا راگاں دی کوئی گنتی نہیں ہے۔ ایہناں دی کوئی انتہا نہیں ہے۔ ہاں، گاہک ویہندا ای، جی۔ کجھ وٹ لے۔ اچھا۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ کڈی معرفت دی گل ہے۔ سبحان اللہ۔ کجھ سمجھ ندانا، گھر کتھے ای، کجھ سمجھ ندانا۔ کیا بات۔ سائیں میں واری آں۔ واہ، واہ۔ ایہہ جیہڑیاں کافیاں نیں، راگ گوجری۔ راگ گوجری، بالکل ٹھیک، ہاں۔ صحیح۔ ٹھیک ہے؟ ہاں جی۔ نی سئیو، مینوں ڈھول ملے تے جاہے۔ واہ۔ اور مینوں ڈھول ملے تے جاپے، اک ہن میری دل تیرے نال لگی۔ جی۔ ایہہ اور بہت ساریاں کافیاں، کوئی میرے خیال 8-10 دے قریب ایہدے وچ نیں۔ اور ایہہ وی ایہدے وچ ای جی، نی سئیو اسیں نیناں دے آکھے لگے۔ ہائے ہائے، کیا کہنے، سبحان اللہ۔ راگ گوجری دے وچ ای ہے۔ جی، بالکل۔ اور راگ دیو گندھاری۔ سبحان اللہ۔ ہاں۔ بالکل ٹھیک۔ دیو گندھاری، راگ سورٹھ ہے جی۔ جی ہاں، سورٹھ راگ وی ہے، ہاں۔ بالکل۔ راگ وڈھنی۔ اوہ تہاڈا بھلا ہو جائے۔ اور ایہہ تے بڑا سخت راگ ہونا۔ ہاں، راگ دھناسری۔ پوریا دھناسری، ٹھیک ہے۔ راگ جے جے ونتی۔ جے جے ونتی، بالکل۔ راگ تلنگ۔ جی ہاں۔ ہاں؟ راگ سندھڑا۔ جی ہاں۔ راگ بلاول۔ اور راگ گونڈ بلاول۔ جی۔ ایہہ مطلب اوہتوں ہٹ کے ہے۔ جی، مطلب ایہہ بہت ہیوی علم سی نا اوہناں بابیاں دے کول جیہڑا سی جی، اوہناں کول کلام سی تے اوہناں کولوں اوہناں دے، میں ایہدے وچ ایہہ گل کرنی چاہواں گا، پر تسیں اپنی پہلے مکمل کرو، فیر۔ ایہدے چ میں مطلب راگاں دا ہی جنے اوہناں نے راگ شری، راگ بھیروں، راگ بھیرویں، جی، بالکل۔ اور ایسے طرح ہی بہت سارے راگ بسنت، راگ پنڈول، راگ سارنگ، جی۔ راگ کلیان، بالکل، بالکل۔ راگ کانہڑا، ہاں؟ جی، بالکل۔ اور کانہڑا تلنگ۔ جی ہاں۔ ایہہ جنے وی نیں، بابا جی دا اک شلوک سنا کے تے فیر جیہڑا ہے نا میں چاہواں گا کہ اسیں تہاڈے کولوں جو سانوں سکھنا چاہیدا علم، اوہ ضرور تہاڈی موجودگی دا فائدہ چکنا۔ ساڈے کول تاں کجھ وی نہیں ہے، اوہ بابیاں کول علم ہے سی، تے ایویں تھوڑا بہت اپنا اوہناں دے ویکھن والے آں کہ اصل وچ نا راگاں دا سلسلہ ہے کہ ہن اک چیز اوہناں نے جیہڑی بنائی ہے نا اس دور وچ، ہن فرض کرو ساڈا اوہ راگ سانوں نہیں یاد ہے، تے مطلب ایہدے وچ اسیں ایہہ کر سکنے آں کہ اسیں اوہدی ورڈنگ دیکھیے، اوہدے اسیں لفظ دیکھیے، اس ٹائم دے راگ دے وچ اسیں اوہنوں جیہڑا نا لو جی بابا جی۔ کمپوز کر سکنے آں دوبارہ۔ واہ، واہ، کیا بات ہے۔ اور اوہناں دا ویلا ہوندا ہے۔ جی ہاں، بالکل، کیونکہ اوہناں ویلے دی گل لکھی ہے ساری۔ جیہڑے راگاں دا مقصد ایہہ نہیں ہے کہ جیہڑا بھیروں راتیں 2 وجے شروع کر لو، 12 وجے شروع کر لو، کوئی طریقہ نہیں ہے۔ ہن تاں خیر اوہ گل ہی نہیں ہے، گل کردیاں وی مطلب لوکاں نوں بڑی چبھنی ہے گل۔ راگ دا تے کوئی پتہ ہی نہیں کردا کہ میں گان کس ٹائم لگا، ٹائم کی ہے۔ حالانکہ جس ٹائم تسیں گاؤ، اس ٹائم دے راگ نوں تسیں گاؤ تے دنیا تہاڈے تے جناب عش عش کر اٹھے گی کہ تسیں تے کمال کر دتا جناب۔ بالکل، ایہدے چ کوئی شک نہیں۔ کیونکہ راگ دا اثر ہوندا ٹائم دے نال۔ بالکل ٹھیک ہے۔ کجھ راگ صبح دے نیں، کجھ راگ رات دے نیں، دوپہر دے نیں، شام دے نیں۔ یعنی اوہناں وچ جدوں تسیں سنو گے نا شام نوں، تے فیر تہانوں شام نظر آئے گی۔ بالکل، اوہ اک سماں بن جاندا ہے سارا نا۔ بلکہ اک میں چھوٹی جیہی تہانوں عرض کردا چلاں، گل اک مینوں یاد آ گئی۔ بابو جی، میں اک عرض کراں۔ ہاں، خوبصورت گل یاد آ گئی کہ میرے دوست ایہہ کہن لگے جی تہانوں وی فلم وکھانی اک۔ ہاں ہاں۔ ہاں جی، انارکلی فلم بڑی اچھی ہے جی، بری صاحب، اوہ تہانوں وکھانی ہے۔ میں کہیا یار میں نہیں ویکھدا پنجابی فلماں۔ نہیں، کہندا جی تسیں نا اوہ اردو ہے تے تسیں لازمی ویکھو۔ اوہ چلے گئے، خیر قصہ مختصر کراں گا کیونکہ ایہہ گلاں کوئی خاص نہیں ہے جیہڑیاں میں کرن لگا، لیکن اک زندگی دا حصہ گزریا۔ اسیں 3 توں 6 دا شو دیکھیا ہے۔ اوہدے وچ آخر دے وچ ٹوڈی دے وچ اک میڈم جی دا گیت ہے، اللہ پاک اوہناں نوں غریق رحمت فرمائے، جنہاں نے بڑے ولیاں دا کلام گایا، بڑے درویشاں دا۔ بڑیاں دعاواں سن میڈم جی دے نال۔ جی، ایہدے چ کوئی شک نہیں۔ تے اوہ اس گیت نے جس ٹائم میں اوہنوں سنیا ہے کہ تمہاری آرزو میں کوچۂ قاتل تک آ پہنچے، چلے آؤ کہ ہم تو آخری منزل تک آ پہنچے۔ ہاں، ہاں، ہاں۔ میں سر باہر نکلیا تے مینوں پتہ لگا کہ دن چڑھ رہیا ہے۔ واہ واہ۔ میں اپنے دوست نوں کہیا، میں کہیا، یار، صبح ہو گئی۔ کہندا، بھائی جان، تہاڈا دماغ تے نہیں خراب ہو گیا؟ شام ہے، 3 توں 6 دا شو نکلیا۔ یعنی اینا اثر کردا جے راگ بندے تے، اگر بندہ راگ نال محبت کرے تے۔ واہ، واہ، واہ۔ بہت سارے سجن متر پیارے جیہڑے تہانوں سلام کہہ رہے نیں اور تہاڈے نال پیار دا اظہار۔ رانا عبدالمجید صاحب نیں، آنسہ جٹ صاحبہ نیں، عاصمہ نیں، حسن صاحب نیں، مبارک صاحب نیں، ریاض بھٹی صاحب ڈسکے توں نیں۔ جی۔ حنا صاحبہ نیں، کراچی توں سن رہے نیں بری صاحب تہانوں۔ جی، بسم اللہ۔ اور ایہہ اپنا گل جیہڑی اے نا ودھ گئی جے فیر، ہیں؟ جی۔ ایہہ اگانہہ کم پہنچ گیا اے، ایہہ کراچی تیکر جنے وی معاملات نیں نا۔ میں وی، اک میرے بڑے پیارے سیدزادے وی سن رہے نیں، اوہناں دی ذرا نوازی اے کہ اوہ بہت گھٹ سندے نیں۔ اچھا، نہیں، نہیں، اوہناں دا نام تسیں دس دیو کہ جناب۔ ہاں، ارشد صاحب سن رہے نیں سانوں، اور اک ہور تہاڈے سجن نیں، اوہناں دے بالکل، میں دسنا واں۔ جی۔ الطاف صاحب سانوں سن رہے نیں۔ جی۔ کاشف صاحب سن رہے نیں۔ جی۔ اور ایہناں دے نال ہی طفیل شریف صاحب ساڈے پریزنٹر وی نیں، آر جے ساڈے بہت، جی، مان والے، محبت والے۔ جی۔ اور راشد صاحب جیہڑے بیورو چیف نیں اک، الطاف صاحب جیہڑے، جی سر۔ اوہ بیورو چیف نیں اک اخبار دے۔ رائٹ۔ راشد صاحب سن رہے نیں، ارشد رکشہ ڈرائیور تہاڈے نال بہت پیار کردے نیں، سن رہے نیں۔ طارق صاحب سن رہے نیں، میڈم زلیخا سن رہیاں نیں۔ ایہہ ساڈے حفیظ صاحب نیں، اوہناں ولوں اک سانوں سنیہا، اور اوہدے چ زلیخا پورا نہیں لکھیا ہویا، ہن مینوں نہیں پتا اوہ زلیخا نیں کی نیں۔ دوجی واری گھل سکدے سانوں، کوئی مسئلہ نہیں اے۔ ٹھیک اے۔ گڈو صاحبہ نے میری طبیعت دا سن کے اوہناں نے کہیا جی تہاڈے واسطے بہت دعاواں جی، بہت مہربانی، شکریہ، سلامت رہو۔ ہاں جی، بالکل۔ اور بری صاحب تہانوں سلام کہیا اوہناں نے۔ جی، وعلیکم السلام۔ جاوید نسبتی صاحب اور بوٹا ہیئر ڈریسر والا جیہڑا نا اوہ تہانوں کہہ رہیا سلام۔ جی، جی۔ تے اج گل اگانہہ فیر ایہہ ودھ گئی جے۔ جی، جی۔ اوہ ایس طرح ودھی اے کہ میں چاہ رہیا سی کہ سرت دی سوئی پریم دے دھاگے پیون لگے ست سنگے۔ جی ہاں۔ کہے حسین فقیر سائیں دا تخت نہ ملدے منگے۔ پر گل جیہڑی نا ہور پاسے چلی گئی۔ میں شلوک دا تہاڈے نال ذکر کیتا تے اج دا اسیں اپنے پیاریاں کولوں پچھاں گے شلوک دے بارے۔ اوہ ایہہ نہ سمجھن، میں ہنے یقین کرو کہ اک ذہن بنایا کہ ایہہ ایڈا سوہنا شلوک مرشد ہوراں دا، جی، کہ ساجن تورے روسڑے، موہے آدر کرے نہ کوئے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ساجن تورے روسڑے، موہے آدر کرے نہ کوئے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ در در کرن سہیلیاں، میں تر تر تاکوں توہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں؟ کیا اچھی بات۔ در در کرن سہیلیاں، جی، میں تر تر تاکوں توہے۔ واہ واہ۔ اور ایہہ گل سدھی جیہی اے، جی، آ کے دسن گے ساڈے سجن پیارے متر۔ جی۔ پر اس توں پہلے تہاڈے کولوں بابیو بڑیاں فرمائشاں، بڑے رنگ، بڑیاں سارے معاملات نیں۔ جی۔ کی سناؤ گے، ایہہ دسو پہلاں۔ جی، کوئی سرکار دا کلام ہی سنانے آں جناب، جی، بسم اللہ۔ جنہاں دی ڈیوٹی شروع اے۔ جی، جی، اوہناں دی حاضری۔ باقی تے سارا کجھ تہانوں پتہ اے، کر ہی لئی دا تھوڑا بہت۔ آہو، آہو۔ اج خصوصی طور تے سرکار شاہ حسین سرکار دا۔ ہاں۔ میں کافی پیش کر رہیا ہاں راگ تلنگ وچ۔ اچھا، واہ جی۔ میرے بہت ہی پیارے اک محسن سن رہے نیں۔ عمران شوکت صاحب وی، شوکت صاحب دے بیٹے۔ میں اوہناں دا نام لیواں گا، کیونکہ میرے بھائی نیں میرے، بہت ہی میرے نال پیار۔ شوکت علی صاحب، مالک کائنات اوہناں دی زندگی دراز فرمائے۔ آمین، آمین۔ اوہ تے ساڈا مان تران نیں تے ساڈا نکا ویر اے۔ مینوں حوصلہ دین والے شوکت علی صاحب، یقیناً اوہ وی سن رہے نیں، کیونکہ میرا بھرا سن رہیا تے اوہناں نے بھاجی نوں ضرور دسیا تے میں اوہناں دی اجازت دے نال ہی کر رہیا۔ ساڈے ملک دا بڑا وڈا نام نیں، ساڈا فخر نیں۔ جی، جی۔ تے میں تلنگ دے وچ۔ جی، بسم اللہ۔ نی سئیو اسیں نیناں دے آکھے لگے۔ ہاں، ہاں۔ نی سئیو اسیں نیناں دے آکھے لگے۔ نی سئیو اسیں نیناں دے آکھے لگے۔ جنہاں پاک نگاہواں ہویاں، جنہاں پاک، جنہاں پاک نگاہواں ہوئیاں، کہیں نہ جاندے ٹھگے۔ واہ، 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 واہ۔ کہیں نہ جاندے ٹھگے۔ ماشاءاللہ۔ نی سئیو، اسیں نیناں دے آکھے لگے۔ کالے پٹ نہ چڑھے سفیدی۔ واہ، واہ، واہ۔ کالے پٹ نہ چڑھے سفیدی، کاگ نہ تھیندے بگے۔ واہ، واہ۔ کاگ نہ تھیندے بگے۔ نی سئیو، اسیں نیناں دے آکھے لگے۔ واہ۔ شاہ حسین شہادت پائن۔ شاہ حسین حسین، شاہ حسین شہادت پائن، مرن جو متراں اگے، مرن جو متراں اگے۔ نی سئیو، اسیں نیناں دے آکھے لگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوب خان صاحب، بہت خوب۔ روبی خان صاحبہ سن رہیاں نیں سانوں۔ جناب۔ اور یقینی طور تے اسیں کال وی کرن گیاں۔ ویکھنے آں بہت سارے سجن متر پیارے، دو کو اسیں کال لینے آں اور اس توں بعد اک رنگ سننے آں۔ تے پروگرام سن رہے ہو پنجابی کلاسک ٹائم یوسف پنجابی دے نال، اور اج مرشد شاہ حسین دا اک شلوک جیہدے بارے اسیں سجناں پیاریاں کولوں پچھاں گے، اور اوہ شلوک میں اک واری فیر دسدے آں، نمبر دسن توں وی پہلے، کہ ساجن ترے روسڑے موہے آدر کرے نہ کوئے، در در کریں سہیلیاں میں تر تر تاکوں توئے۔ تے ایہہ کس طرح مرشد نے کی کہیا ہے اپنے اس شلوک وچ، ایہہ آ کے ضرور تسیں دسو گے۔ پہلے سجن ساڈے نال کالر کی کہندے نیں، ویکھنے آں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، میں آن ایئر ہوں یا آف ایئر ہوں؟ جی، آن ایئر ہو تسیں۔ اچھا جی، ابھی میں نے آن کیا ہے تو میں یہ سنا ہے سجاد بری صاحب ہیں یہ؟ جی، سجاد بری صاحب نال بیٹھے ساڈے۔ جی جی، السلام علیکم سجاد صاحب۔ وعلیکم السلام جی۔ جی، آپ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ جی، اللہ پاک کے بڑے احسان، آپ سنائیے۔ ہاں جی، میں بالکل ٹھیک ہوں۔ میں شہر بانو بات کر رہی ہوں۔ جی جی۔ جی شہر بانو، کتھوں گل کر رہے ہو تسیں؟ جی، میں ڈیفنس سے بات کر رہی ہوں۔ تسیں پنجابی آسانی نال بول سکدے ہو؟ جی نہیں، مجھے پنجابی نہیں آتی، سوری۔ کتھوں دے رہن والے ہو تسیں؟ بہت دور کے ہیں ہم لوگ۔ اگر مناسب سمجھو تے دس دیو۔ ہاں جی، میرا ایکچولی تعلق جو ہے نا، وہ صوبہ سرحد سے ہے، پشتو لینگویج ہے میری نا۔ ٹھیک ہے، تسیں پختون ہو۔ ٹھیک ہے، بسم اللہ۔ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ تو ان کو ایک بار پہلے بھی میں نے سنا ہے، تو میری ایک سجاد صاحب سے ریکویسٹ ہے، شو آپ کا بہت اچھا ہے۔ جی۔ اور میں پہلی بار کال کیا اور سنا ان کو آج دوسری بار ہے۔ اچھا، اچھا۔ تو ان کی ایک گھڑولی ہے، میرے پیا گھر آئے حال نی۔ ہاں۔ جی۔ تے اوہ جی سنوا دینے، تہانوں سنوا دینے اسیں۔ تو وہ آپ کی بہت مہربانی ہوگی۔ جی، ہنے سنوا دینے، ہنے سنوا دینے تہانوں۔ جی۔ اور ان کی آواز بھی بہت اچھی ہے، ماشاءاللہ، گفتگو بھی بہت اچھی کر رہے ہیں۔ اور آپ کا نام؟ جی، مینوں یوسف پنجابی کہندے نیں۔ اچھا جی، اچھا جی، ٹھیک، ٹھیک۔ اچھا، شہر بانو جی، تسیں پنجابی نوں اینا پسند کردے ہو، ساڈے بابیاں دا کلام وی سندے ہو، تے تہانوں سمجھن وچ کوئی مشکل نہیں ہوندی؟ ہاں جی، بالکل ہوتی ہے۔ یہ ابھی جو آپ اتنی مشکل زبان میں پنجابی بات کر رہے تھے، تو وہ میرے کو اتنا سمجھ نہیں آ پا رہی تھی۔ ہاں، ہاں۔ پنجابی تے اسیں سمجھنے کہ ایہہ ایڈی وڈی زبان اور سوکھی زبان اے، خطے چ زیادہ بولی جاندی اے نا، سمجھ وی چھیتی آ جاندی فیر۔ جی نہیں، مجھے بس سمجھ لیتی ہوں تھوڑی۔ اچھا، تہاڈے کول جیہڑی ہندکو بولی جاندی اے۔ اصل وچ آپ اردو میں سمجھ لیتی ہیں نا، جو میری بات ہے۔ اچھا، جیہڑی پختونخوا دے وچ ہندکو ہے نا، جی، جی۔ اوہ وی تے اک پنجابی دا روپ ہے نا، ہاں جی، ایکسنٹ ہے۔ بالکل۔ جی، وہ بالکل آپ کی بات بجا ہے، لیکن یہ ہے کہ ہندکو میں اور پنجابی میں کافی فرق ہے۔ مینوں تھوڑا جیہا دس دیو تاکہ مینوں چلو پتہ لگ جائے گا، آن ایئر ساریاں نوں وی پتہ لگ جائے گا۔ جی، میں کی دساں؟ ہاں، ویکھو، تسیں چنگے بھلے، فیر ای گل ہوئے گی نا۔ تے دسنا پیسی تسیں۔ تسیں دسو، تسیں، میں نے کہہ دیا کہ میں آپ سے کیا بات کروں۔ اچھا، ہن مسئلہ دساں کی ہے کہ مینوں پتہ لگ گیا کہ تسیں پختون نہیں ہیگے، تہاڈی لینگویج جیہڑی ہے اوہ ہندکو ہے۔ اردو اچھی بول رہے ہیں، پختون گھٹ بولدے نیں اردو۔ نہیں، ایہہ بول سکدے نیں بڑی سوہنی، تسیں ہندکو چ گل کر سکدے ہو، ساڈی اپنی ہے۔ اور مینوں کوشش کراں گے کہ آئندہ توں تہاڈے نال نا میں پشتو وچ وی گل کراں۔ میرے بہت سارے پختون پیارے سنن والے آندے نیں۔ جی، فارسی بھی مجھے آتی ہے اور پشتو بھی آتی ہے۔ ہن اینا نا تسیں مینوں اینا کو آؤن دیو پہلے۔ ایہہ نہ ہووے وی۔ ویسے آئندہ ہن تسیں آؤ گے نا شہربانو جی، جی، جی۔ تے میں چاہواں گا کہ تسیں ساڈے نال ہندکو وچ ہی گل کرنی ہے۔ ہندکو وچ؟ ہاں۔ کہ ایہہ تاں کوئی مشکل گل ہی نہیں ہے نا، کہ تساں نوں کوئی مشکل پیندی ہے بھئی پنجابی تے گل کرنا، تے ہندکو تاں کوئی ایڈی مشکل زبان ہے ہی نہیں نا۔ نہیں، اساں کو مشکل تو نہیں پیندی، لیکن پھر بھی۔ چلو، جیوندے رہو جی، سلامت رہو۔ بہت شکریہ جی۔ سلامت رہو۔ جی، بہت مہربانی۔ مہربانی جی، thank you. اللہ حافظ، اللہ حافظ۔ رب راکھا۔ لو جی، شہربانو سن ساڈے نال، تے پہلوں اسیں ایہناں دی فرمائش نا پوری کر لئیے، خان صاحب۔ ہاں؟ جس طرح لال نی ذرا گنگنا دیو تاکہ اسیں اگلی کال ول ودھیے فیر۔ بلھے شاہ جدوں بھل گیا پیر ولوں، تے اوہنے دل وچ سوچ دوڑائی، میں کیہڑا ڈھنگ ملن دا کرساں، تے میری جس وچ ہووے رسائی۔ آہا۔ میرا پیر منے تے میں جگ تے جیواں، نہیں تے جیون لوڑ نہ کائی۔ آہا۔ آخر پا لباس طوائفاں والا، تے بلھے پیریں جھانجھر پائی۔ واہ۔ گھڑے آلی دے وو نکال نی، گھڑے آلی دے وو نکال نی، میرا پیا گھر آیا لال نی۔ ماشاءاللہ۔ ہو لال نی، ہو لال نی۔ واہ جی واہ۔ لو جی شہربانو جی، تہاڈی فرمائش پوری ہو گئی ہے، پر تسیں ساڈے موضوع تے گل نہیں کیتی۔ چلو، پہلی واری تسیں آئے سی، جی آیاں نوں، بہت مہربانی۔ تسیں گل بات کر رہے ہو اور اس گل بات دے وچ مرشد شاہ حسین دا شلوک جیہڑا ہے، اوہدے تے آ کے تسیں گل بات کرنی ہے۔ تے مینوں مطلب چنگا لگے گا کہ اگر تسیں اس گل بات دے حوالے نال اور اس حوالے نال تسیں اپنے وچار ساڈے نال سانجھے کرو گے۔ پر میں چاہ رہیا کہ خان صاحب، اک رنگ نا اسیں سن لئیے۔ جی، ضرور۔ ہاں، اک سوہنا جیہا رنگ سننے آں۔ جی، بالکل جی۔ تے گل بات اسیں فیر ٹوری رکھنے آں نا ایتھوں ہی اسیں۔ جی، ٹھیک ہے۔ ہاں۔ تیری دید باجھوں اکھیاں تے ہائیاں رانجھنو وے ساتھوں جھلیاں نی جاندیاں، او جھلیاں نی جاندیاں جدائیاں رانجھنا اوئے تیری دید باجھوں۔ تیری دید باجھوں اکھیاں تے ہائیاں رانجھنا اوئے ساتھوں جھلیاں نی جاندیاں، جھلیاں نی جاندیاں جدائیاں رانجھنا اوئے تیری دید باجھوں، اوئے تیری دید باجھوں۔ دی مارے۔ تینوں ساڈے نالوں چنگا ویر لگدے پیارے۔ سانوں لوڑیاں بجھاؤنیاں نہ آئیاں رانجھنا اوئے، تیری دید باجھوں، دید باجھوں اکھیاں تہائیاں رانجھنا اوئے، تیری دید باجھوں اوئے، تیری دید باجھوں۔ کدی آ کے ویکھیں اکھیں، ساڈی جند کرلاندی اوئے، جند کرلاندی۔ دنے چین نہیں آؤندا، راتیں نیند نہیں آؤندی، ہائے نیند نہیں آؤندی۔ کدے آ کے ویکھیں اکھیں، ساڈی جند کرلاندی۔ دنے چین نہیں آؤندا، راتیں نیند نہیں آؤندی۔ اسیں اکاں وانگوں گھڑیاں بتائیاں رانجھنا اوئے، ساتھوں جھلیاں نہیں جاندیاں، او جھلیاں نہیں جاندیاں جدائیاں رانجھنا اوئے، تیری دید باجھوں اوئے، تیری دید باجھوں۔ ساڈے چاواں کولوں پچھ کداں ہوئے بے قرار، ہوئے بے۔ تیرے رسیاں توں واری کیراں اک جھاتی مار، ہوئے اک جھاتی۔ ساڈے چاواں کولوں پچھ کداں ہوئے بے قرار، تیرے رسیاں توں واری کیراں اک جھاتی مار۔ تینوں چیتے آؤن تیریاں اُتائیاں رانجھنا اوئے، تیری دید باجھوں، دید باجھوں اکھیاں تہائیاں رانجھنا اوئے، ساتھوں جھلیاں نہیں جاندیاں، کہ جھلیاں نہیں جاندیاں جدائیاں رانجھنا اوئے، تیری دید باجھوں، تیری دید باجھوں اکھیاں تہائیاں رانجھنا اوئے، ساتھوں جھلیاں نہیں جاندیاں، او جھلیاں نہیں جاندیاں جدائیاں رانجھنا اوئے، تیری دید، ہائے تیری دید، تیری دید باجھوں۔ فریدا خالق وسے خلق میں، خلق بسے رب ما۔ کس نوں مندا آکھیے، جے تس بن کوئی نہ۔ السلام علیکم، میں آں ناہید طالب۔ سندے رہو رب دا ریڈیو، رب دا ریڈیو۔ کتی رل گئی چوراں نال، کاہدے شکوے ہوراں نال۔ جس دن وی میں بولاں سچ، لنگھے رات ٹکوراں نال۔ میں تہاڈا اپنا مرلی چوہان۔ تسیں سن رہے ہو رب دا ریڈیو۔ رب دا ریڈیو، سب دا ریڈیو۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور ساڈے نال اک ایسے پیارے متر سوہنے جنہاں نوں میں ہمیشہ روحوں پیار کرنا ہے اور روحانی شخصیت نیں، محترم عمران شوکت علی۔ ساڈے ویر نیں، ساڈے بھرا نیں۔ اور بابے، اسیں تے مرید تہاڈے آں، تہانوں کتھے اسیں مرید، نہ کریا کرو۔ اور سجاد صاحب، تہاڈے واسطے بہت محبتاں دا اظہار کیتا اے جی عمران بھائی نے۔ عمران بھائی بہت پیارے، لائق، پڑھے لکھے۔ جی، ماشاءاللہ، رب سوہنا ایہناں نوں ترقیاں دیوے۔ اور میں ایہناں دی گفتگو سنی، اللہ کرے دونیاں ترقیاں میں بابوا۔ ہاں، بہت بہت پیارے، بہت پیارے۔ صوفی نیں، صوفی۔ کوئی شک نہیں اے جی۔ اور ایڈے وڈے باپ دا بیٹا۔ کوئی شک نہیں۔ بھا جی وی درویش آدمی، ایہدے چ کوئی شک نہیں، اوہ وی کمال۔ اچھا، اک راز اے۔ بابا جی، علی بابا میں کہندا ہوندا ساں، اوہناں نوں اجے نہیں پتہ، شوکت علی صاحب نوں۔ اور ہاسٹل دے زمانے وچ، یعنی کالج یونیورسٹی دے دور دے وچ، اک میری ایہناں نال ایسی جڑت اے جیہڑی کسے پروگرام دے وچ فیر اسیں سامنے بہہ کے گل بات کراں گے۔ حاجی اکرام اللہ صاحب نیں، سن رہے آ سانوں اور اوہناں نے بہت محبت دا اظہار کیتا اور بابا جی دے بہت سارے واقعات وی سانوں سنائے نیں۔ مبین علوی جی، بہت محبت، بہت پیار۔ رضوان صاحب سن رہے نیں اور میجر رؤف صاحب سن رہے نیں، ڈاکٹر حسن رضا صاحب اور سید ندیم زیدی سانوں سن رہے نیں۔ بہت محبت، بہت پیار۔ ساڈے نال متر پیارے کی کہندے نیں، میرا خیال اے کہ اسیں اوہناں نوں ویکھیے، سنیے، کیونکہ بہت سارے دوست ایس حوالے نال گل کرنا چاہ رہے نیں ساڈے نال اور اوہناں نوں اسیں آن ایئر لینے آں۔ اپنے سجن ویکھنے آں، سانوں کی کہندے نیں۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ فڑا؟ ہاں جی۔ فڑا، ٹھیک ہو؟ پچھان لیا بھا جی؟ آہو، میں ہن پچھان ای لینا۔ کیوں؟ بئی پچھان لینا اے نا، تسیں ماشاءاللہ، چلو، اچھی گل اے۔ ہاں، ریگولر کالر ہو نا تسیں۔ تے مینوں دسو، شلوک بارے کوئی گل کرنی اے؟ کیہدے بارے چ؟ بابے شاہ حسین دی شاعری بارے۔ ہاں جی، بہت زبردست شاعر نیں تے اوہناں دی شاعری چ اک اسلام دا، دین دنیا دا۔ اچھا، چل فڑا، نہیں اے، ایہہ رٹی رٹائی گل اے۔ مینوں دس، کوئی شعر سنا بابے ہوراں دا۔ تسیں کہہ رہے او؟ ہاں، میں کہہ رہیا۔ اچھا، چلو۔ ہاں۔ توں وی کجھ کر کے ویکھ، کیوں اپنے بختاں نوں کھوہ وچ سٹیا ہویا ای۔ او کملو، بابے شاہ حسین دا کہیا اے۔ اچھا، تے میرا سن لو۔ تہاڈا وی میں سناں گا، پہلے جو اسیں کر رہے آں اوہ تے کریے۔ شاہ حسین دا مینوں یاد نہیں اے تے نہ ای میں کدی ایہناں دی کتاباں اینیاں پڑھیاں وے۔ تے ایویں درس کتھوں سنیا ای اوہناں دا؟ ہاں؟ اوہناں دا درس کتھوں سنیا ای؟ اوہ درس دیندے سن تے ایہہ درس اے اوہناں دا تے ایسا۔ نہیں، اکثر پروگراماں دے وچ جس طرح عبداللہ دا پروگرام آ گیا، تہاڈا ہو گیا، ہور وی کافی پروگرام نیں۔ ہاں۔ تے بندہ سن سن کے، میں تقریباً 7 سال توں ریڈیو سن رہی آں۔ او تیرا بھلا ہو جائے۔ اچھا۔ تے جی اوہ تاں پتہ چل ای جاندا کہ پنجابی محاورے وغیرہ، اباؤٹ جو وی پنجابی۔ آنے اوہ وی کوئی نہیں تینوں پنجابی محاورے وی۔ آندے نیں، تسیں پچھ لو۔ اچھا چل ہن، ایہہ شاعری صبح نوں سن لئیے۔ چلو فیر میرا سن لو۔ چلو سنا دیو جی، سنا دیو۔ توں وی کجھ کر کے ویکھ، کیوں اپنے بختاں نوں کھوہ وچ سٹیا ہویا ای۔ ہاں۔ کما کرم تے ہو جا بے پرواہ، ایس دنیا وچ تیرا بوٹا سکیا ہویا ای۔ ہائے۔ پا لے نیویں تے چھڈ دے آکڑ نوں، کیوں اپنا بھار دوجیاں دے موڈھیاں اتے سٹیا ہویا ای۔ واہ جی واہ۔ باہروں بھاویں خوش دسن، پر اندروں ہر اک بندہ اک دوجے کولوں اکیا ہویا ای۔ ہائے، فڑا توں لفظاں نوں گھٹیا ہویا ای، ایہناں نوں ساہ لین دے ایہناں نوں۔ ویسے تہانوں میں کہیا سی میرے استاد بن جاؤ، تسیں اوہ وی پچھے ہٹ گئے او۔ نہیں، مینوں کچھ آؤندا ہووے تے میں استاد بناں کہ ہن ایویں کہواں جی ٹھیک اے میں استاد آں۔ کسے پڑھے لکھے بندے نوں نال نا، تہانوں انشاءاللہ گل بات۔ ویسے جیہڑے جائے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں۔ تے تسیں تے ساڈے فیر مطلب اے نیبر ای ہیگے او، ساڈے نال ای رہندے او، فیر مطلب اے۔ چلو۔ ہاں جی، بس ایس طرح ای اے۔ تاں ایس ٹائم we تہاڈے نال ای، صرف ایویں تھوڑا جیہا فرق اے نظر دے وچ۔ فڑا تے گوانڈھی نکل آئی۔ نہیں، کافی اچھی وائس اے۔ ویسے اک ساڈے ملک چ بہت پرابلم ہے وے۔ ہاں جی۔ جیہڑے بے سرے وی نیں، اوہناں دی قسمتاں ماشاءاللہ نکلدیاں پئیاں۔ تے تسیں سر والے او تے میں تہانوں کدی سنیا ای نہیں۔ ہاں، ویکھو توں اک پرابلم، ایہہ فڑا بڑی خوش قسمت اے جیہنوں اک پرابلم سمجھ آئی، جتھے ہے ای پرابلم پرابلم۔ نہیں، ہونا چاہیدا نا کوئی ایسا، فیر نویں ٹیلنٹ نوں پروموٹ کرو۔ میں بعض ایسے پریزنٹر وی دیکھے نیں کہ تہانوں کڈھ کے۔ اچھا۔ اوہ کہندے نیں کہ نو جی، اسیں ایسے بندے نوں بلاواں گے جیہڑے شاعر ہون، کتاباں ہون، آ کے کچھ وی نہیں کردے اوہ۔ ہاں۔ اگر نویں ٹیلنٹ تسیں پروگرام چ بلاندے او یا اوہناں نوں انٹروڈیوس کرواندے او تے ایہہ وی بہت اچھی گل اے، کیونکہ تسیں نہیں حوصلہ افزائی کرو گے تے فیر کون کرے گا؟ پھڑا، جیوندی رہو، جیوندی رہو، بہت مہربانی، بہت۔ تے کچھ سنا دین فیر، ایہہ کافی اچھی وائس اے۔ میں ایہناں کولوں سنوانا اے، تہانوں سنوانا اے، ٹھیک اے؟ چلو، بہت شکریہ، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ لو جی، فرح کڑی پڑھن لکھن والی اے اور بہت سمجھدار اے۔ ہاں جی۔ تے اس طرح نہیں، لیکن میں کہیا سی ایہدے کول جیہڑا تھاٹ اے، جیہڑا خیال اے، اوہ بہت اچا اے، بہت سچا اے، بہت سوہنا اے۔ پر اس خیال، اس تھاٹ نوں جیہڑا اے نا، جدوں استاد ملے گا تے فیر میرے خیال گل ذرا اچھی ہو جائے گی۔ جی، بالکل۔ السلام علیکم۔ Hello, hello, hello. ہاں، ویکھو نا، بہت سارے سجن ہوندے نیں، اوہ میں نہیں اوہناں نوں کچھ وی کہہ سکدا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ میں سر جی انور سجاد عرض کر رہیا ہاں۔ جی، انور سجاد صاحب، ٹھیک ہو؟ شاہدرہ توں؟ ہاں جی، بیگم گوٹھ توں جی۔ اچھا، بابا صاحب دا شلوک اے۔ ہاں جی۔ اوہدے بارے کچھ گل کرنا چاہو گے؟ ہاں، زیادہ تے سر جی کوئی علم نہیں، میں مطلب تہاڈا ایف ایم سن سن کے نا، مطلب ایہدے بارے زیادہ علم ہویا اے۔ ہاں۔ تے ساڈا مطلب شو جدوں شروع ہویا تے میں نیند چ ساں، لیکن آواز سن کے میری جاگ کھل گئی۔ خیر ہووے، جیوندے وسدے رہو سجاد صاحب۔ ہور تسیں کی کہنا چاہو گے؟ اپنا دعا سلام تے ہو گئی نا تہاڈی۔ ہاں جی۔ جی، میں سجاد صاحب نوں سلام کہنا چاہواں گا۔ بہت شکریہ جی، وعلیکم السلام جناب۔ تے سر جی، تہانوں ملن دا بہت کریز ہیگا تے سر اکھاں تے جناب ساڈے تے۔ سارے دروازے کھلے ساڈے۔ جی، بے شک، بے شک۔ اللہ زندگی تندرستی دے سر جی۔ خیر ہووے، بہت شکریہ، جیوندے وسدے رہو، سلامت رہو، وسدے رہو۔ اللہ حافظ۔ لو جی، سجاد صاحب ساڈے نال محبت دا اظہار اور محبتاں سچیاں۔ سچیاں۔ دلاں وچ رچیاں۔ دلاں وچ رچیاں تے گلاں کرن لئی کوئی نہیں بچیاں۔ السلام علیکم۔ ہیلو۔ جی جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہیں آپ؟ جی، میں ٹھیک ہی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت پروگرام ہے۔ میں آن ایئر ہوں؟ جی، بالکل، تسیں آن ایئر ہو۔ جی، میں کراچی سے حنا بات کر رہی ہوں۔ بلے، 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 بڑے بہت خوبصورت، یہ جو سجاد بری بیٹھے ہیں، ان کے لیے بہت سارا آداب۔ جی، بہت شکریہ جی، thank you, same to you. تہانوں وی بہت بہت سلام ہے جی۔ آج میں یہ کہنا چاہوں گی کہ دو ستاروں کا زمیں پر ہے ملن آج کی آج کی رات۔ دیکھو کتھے کتھے دنیا یاد آ رہی ہے ساڈے، مطلب، دوواں بھراواں دے بیٹھن دے نال۔ اچھا، وہ آپ نے سنا ہوا ہے شعر چاچا غالب کا؟ جی۔ کہ وہ روز آداب ہمیں کہتی ہیں۔ آج میں نے تبرک کے طور پر آپ لوگوں کا پروگرام سنا ہے اور میری یہ خواہش رہے گی، بلکہ کوشش رہے گی کہ نیٹ پر آپ کا یہ پروگرام سنتی رہوں۔ جی، انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ خوبصورت آواز، دلکش، اور اتنی اسٹڈی کی ہے یوسف آپ نے کہ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ آپ کو نظر بد سے بچائے۔ آمین۔ بہت مہربانی، شکریہ جی۔ اور میں تمام اہلیان کراچی کی طرف سے آپ لوگوں کے لیے بہت ساری میری بیسٹ وشز ہیں اور دعائیں، پیار، اور خصوصاً شاہ حسین کے بارے میں جو آپ لوگ ذکر کر رہے ہو، تو آپ یہ سمجھ لیں کہ گویا آپ چاند کے بارے میں گفتگو کر رہے ہیں۔ سلامت رہو، اور اوہ تے پوری کائنات نیں، شاہ حسین صاحب تے اک پوری ماشاءاللہ، اینیاں سوہنیاں سوہنیاں گلاں تسیں کر رہے ہو کہ بس جی کردا اے کہ اسیں تے بس کی کریے۔ بس ہن ساڈا وی دل کردا اے کہ تسیں ایہہ گلاں کرو، تسیں بڑی اچھی گل ہن شروع کیتی پنجابی دے وچ۔ نہیں، شاہ حسین دا تے مقصد ہی ایہی سی، سوہنیاں گلاں، مٹھیاں بولیاں، پیاریاں۔ تے بس، تے ہور کی دنیا وچ ہے کی، تسیں دسو نا مینوں۔ پیار تے سب کچھ ہے نا۔ جدوں اس دنیا توں پیار ٹر جائے گا، دس فیر دنیا تے کی رہ جائے گا؟ جی، بالکل جی۔ بس سوہنیاں گلاں، سوہنیاں لو۔ تسیں بڑے سوہنے نو دو۔ میں کہنا کہ دو ستاروں کا زمیں پر ہے ملن آج کی رات۔ اور یہ جو ہے، اگر ہو سکے، ویسے میں ریکویسٹ تو نہیں کروں گی، کیونکہ اتنے خوبصورت آپ لوگ مطلب سانگ لگا رہے ہو، بہت خوبصورت، کافی غزلیں بہت اچھا لگ رہا ہے۔ وہ ہے نا، بری بری امام بری۔ اچھا، عارفانہ کلام یا عارفانہ کلام ہے، یہ ان کا منقبت ہے میڈم کی آواز میں۔ اور میرے بہت پیارے سے نیاز نجمی سن رہے ہیں، ان کو بہت سارا پیار بھرا آداب۔ ہاں جی، نجمی صاحب نوں ساڈے ولوں وی بہت سلام۔ تہاڈے نال رلدا ہویا ساڈا سلام وی۔ سب دا ساڈا سلام سانجھا جناب۔ اور یہ سجاد کے لیے بھی بہت ساری دعائیں، بیسٹ وشز۔ جی، بہت شکریہ جی۔ سلامت رہیں آپ لوگ اور بہت خوبصورت پروگرام کر رہے ہیں۔ میں تو سمجھی شاید میری کال نہیں ملے گی۔ نہیں، نہیں، ویکھو، حوصلے بلند ہونے چاہیدے نیں، سارے کم ہی ہو جاندے نیں۔ ہاں جی، بالکل۔ تسیں بابا جی نال پیار کردے ہو نا، صرف تہاڈی کال کس طرح ہو سکدا نہ ملے؟ Thank you very much. سلامت رہو تسیں وی، اسے طرح ہسدے وسدے رہو۔ بہت شکریہ جی۔ Thank you حنا جی۔ سب نالوں میری دعا ہے، سب۔ جتنے وی، جتھے جتھے میرے تک آواز جا رہی، اوہناں نوں سب نوں پیار تے ڈھیر ساریاں دعاواں۔ جی، بہت مہربانی، بہت مہربانی۔ Thank you جی، thank you, اللہ حافظ۔ بہت مہربانی۔ لو جی، اسیں لاہور، تمام لاہور والیاں ولوں اور جتھے تیکر جس دیس پنجاب وچ ساڈی آواز جتھے جتھے وی جا رہی اے، اوہناں ساریاں ولوں اسیں حنا نوں جی آیاں کہندے آں اور ایہناں دی محبت، ایہناں دے پیار دا بہت شکریہ کہ اینے سارے معاملات اوکھے سوکھے ہو کے ایہہ کراچی بہہ کے ساڈا پروگرام سن رہے نیں اور ایہہ بہت محبت اے۔ السلام علیکم۔ یا گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں پیر کامل رہنما۔ وعلیکم السلام سر، محمد مبین علوی عرض کر رہے ہیں۔ جی آیاں نوں، بسم اللہ۔ سر، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیراں، خیراں، خیراں۔ رب تہاڈی ہمیشہ خیر کرے۔ سجاد بری صاحب بیٹھے نیں۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام جناب، کی حال اے علوی صاحب، ٹھیک ہو؟ خان صاحب، تہاڈیاں دعاواں دی ایس ویلے بڑی ایشا ضرورت اے۔ یوسف بھائی، بڑی معذرت دے نال میں ایس ویلے میو ہاسپٹل ایمرجنسی چوں ہنے ہنے نکلیا واں۔ اچھا، خیر سی؟ بس سر، طبیعت تھوڑی جیہی ناساز ہو گئی، تھوڑی زیادہ ہی ہو گئی۔ اللہ پاک رحمت فرمائے۔ بس، بٹ صاحب نوں دسیا سی کہ میں سر ڈرپ لگی سی تے میں بس ہنے بنولا اتروا کے تے باہر نکلیا۔ اندازہ کرو یار۔ کی محبت اے جناب، ویکھ لو نا ساڈے۔ میں سر ہاسپٹل، یقین کرو کہ میں اوتھے لیٹیا ساں تے ڈاکٹر صاحب کہہ رہے سن کہ جی تھوڑی دیر تسی سو جاؤ، تے میں کہیا نہیں، پروگرام لگا تے میں سننا اے۔ جی، بسم اللہ جناب۔ تے ہن طبیعت دا سناؤ کس طرح؟ یوسف بھائی، پہلے نالوں کجھ بہتر، امپروومنٹ اے، لیکن پین بہت زیادہ سٹمک دے وچ ہو رہیا اے اجے وی۔ اللہ پاک۔ سٹل ہو رہیا اے، لیکن ایہہ کہ تن چار انجیکشن لگے نیں، اک ڈرپ لگا اے اور انشاءاللہ تہاڈیاں دعاواں نال رہیاں تے ضرور انشاءاللہ تعالیٰ ٹھیک ہو جائے گا۔ انشاءاللہ۔ رب خیر کرے جی، تسی انشاءاللہ بہت جلدی، بہت چھیتی، بلکہ ودان آور جیہڑا اے نا، گھنٹیاں دے وچ تسی ٹھیک ہو جاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں یوسف بھائی اپنے واسطے آنر دی گل سمجھنا واں، عزت دی گل سمجھنا واں کہ سرکار شاہ حسین جنہاں نے پنجاب دے وچ، پنجابی شاعری دے وچ پوری دنیا نوں اوہناں نے جیہڑا نا لکھ دتا، پوری دنیا دے وچ ایسا کلام کہ میں نہیں سمجھدا کہ اوہو جیہا کوئی کلام لکھ سکے گا۔ ہر بابے دی اپنی جگہ، اپنا مقام اے، لیکن شاہ حسین دا اک اپنا مقام اے۔ تے میں اوہناں دی بارگاہ دے وچ حاضری دے طور تے سر میری کال قبول کرنا۔ باقی جو تسی اینڈ they اتے دسو گے، انشاءاللہ تعالیٰ، بینگ اے سٹوڈنٹ، میں ہمیشہ اس طرح پہلے وی کہیا کہ میں استاداں دے وچوں میں تہاڈا شمار اے اور میں سمجھنا واں، دلی طور تے تہاڈا احترام وی کرنا واں۔ اور سر میں سناں گا اور میں علوی صاحب، فی الحال تے تسی لوو نا دوائی، ٹھیک اے؟ تے اس توں علاوہ ہور کجھ نہیں کرنا۔ جزاک اللہ۔ بالکل، اسی فیر تہاڈے کول ای جناب، اسی تہاڈی خدمت چ حاضر ہاں ہر ٹائم۔ اللہ پاک تہانوں صحت دیوے۔ آمین۔ اور بری صاحب، گزارش اے کہ شاہ حسین سرکار دا کوئی اک ادھا دوہڑا، کوئی اک ادھا ضرور سنا دینا۔ جی، میں ضرور سناواں۔ جی، ضرور، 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 ضرور۔ لو جی، حفیظ صاحب دا سانوں میسج آیا اے، اوہ میڈم نور جہاں دا کوئی وی گیت سننا چاہ رہے نیں تے اسی ضرور سناواں گے۔ تے ویکھنے ساڈے نال متر پیارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، خیر ہووے اور سلامت رہو، تہاڈی طبیعت ٹھیک ای ہووے۔ الحمدللہ، شکر اللہ دا۔ ہاں، روبی خان صاحبہ جی ساڈے نال۔ جی۔ ہاں جی۔ اچھا، شہزاد بری صاحب نال تے میری ایہناں دے جو کیسٹ ہوئی سی نا، کی کہندے نیں اوہنوں؟ ہاں، ہاں۔ تے لفظ نہیں کہنے آندے۔ آہو۔ کڑی مس کال مارتی۔ آہو، لو جی، تسی تے، ہاں، گل ودھ گئی اے بھا جی۔ میں اوہ پروگرام چ وی پہنچی سی۔ اچھا۔ منیر صاحب نیں نا، اوہناں دے نال۔ اچھا۔ اچھا جی۔ اوتھے سنیا سی ایہناں نوں، بہت اچھی آواز سی ایہناں دی۔ اور میرے کول کیسٹ، میں اج ای کیسٹ کڈھی سی۔ بڑی گل اے، تسی ایڈی پرانی کیسٹ رکھی اے چھپا کے، مطلب۔ مینوں کیسٹ ملی۔ ہن تے مینوں کوئی کہوے نا کڑی مس کال مارتی سی، میں تاں منہ ویکھن لگ پیا، مینوں کہہ رہے آ، کیہنوں کہہ رہے آ۔ نہیں، پروگرام میں دیکھن آئی سی، مینوں مطلب اوہناں نے بلایا سی۔ جی، جی۔ تے شاعری اوہناں نے کیتی سی نا، اعظم منیر صاحب نے۔ ٹھیک اے جی۔ تے اوہناں دے حوالے نال آئی سی میں۔ ہاں جی، اعظم بھائی ساڈے بڑے پیارے محسن نیں جی، ساڈے بڑے دوست نیں، ساڈے بڑے اچھے شاعر نیں، بلکہ میرے گانے جیہڑے لکھے نیں سارے اوہناں نے لکھے سن، اعظم منیر صاحب نے۔ اچھا، اپنا روبی صاحبہ، شلوک سنیا بابے ہوراں دا، کوئی ہے موڈ گل کرن دا؟ میں تے تہانوں پتہ اے، ایہناں چیزاں ہلے سمجھ رہی ہاں۔ اچھا۔ تہانوں پتہ، میں وی اردو ای بولدی سی، پر تہاڈے کول سکھی پنجابی۔ خیر ہووے، خیر ہووے جی۔ تے تہاڈی طبیعت دا کی حال اے؟ بس طبیعت کجھ نا رولے رپے وچ ای اے۔ ہاں جی۔ اللہ تندرستی۔ میں ای لائی اے طبیعت تھوڑی جیہی خراب سی اج، اکلے ہوندے تے خراب ہو جانی سی طبیعت۔ ہاں جی۔ دین دی وی طبیعت ٹھیک نہیں لگدی۔ آہو، اوہ وی بس رب سوہنا اوہنوں صحت تندرستی دیوے، سارے واسطے دعا جی۔ تندرستی دیوے سب نوں۔ میرے ولوں سب نوں، آن والیاں نوں سلام، اوہناں نوں ویلکم، ایہہ وی کہہ لیندے آں۔ جی، بالکل۔ تے اج تے اردو چ گالاں لئی جا رہے سی۔ میں کہیا، نہیں، میں تے ہن مطلب اوہناں دی مجبوری ہے نا، اوہناں دی زبان نہیں نا پنجابی۔ نہیں، وچ بولدے وی تے نا پنجابی چ۔ اوہ بس مطلب ایویں گزارا ہی کر رہے سن۔ ہاں، گزارا نہیں نا کرنا چاہیدا۔ تسی دیکھو، میں وی تے سکھ ہی لتی۔ اک کہہ لو کراچی توں کال جیہڑی ہن تہاڈے توں پہلے۔ ہن کراچی میں اسی پنجابی چ کیویں گل کریے؟ میں کیا کر رہے ہو بھائی؟ اک پختونخوا توں آ گئی کال، ہیں؟ ہیں؟ میں کہیا تہانوں مس کال نہیں مار رہی سی۔ میں کہیا کیا بات ہے تہاڈیاں مس کالاں دی۔ ہاں جی، مس کالاں بڑیاں وجدیاں نیں، کڑیاں ماردیاں مس کالاں نیں اکثر اوقات، تہانوں پتہ فیر۔ تہانوں، میں یوسف صاحب نوں مار رہی سی۔ ہاں جی، بالکل، ضرور جناب، ضرور جی۔ خیر ہووے، خیر ہووے جی، بہت مہربانی۔ شکریہ جی۔ بہت شکریہ جی۔ تندرستی دے سب نوں۔ Thank you جی۔ شکریہ۔ بہت اچھا گا رہے سی پروگرام تے جیہڑا ہنی۔ بڑی مہربانی جی۔ ہاں، ہاں۔ اچھا، آواز پتہ ہی مینوں بہت اچھی ہے۔ جی، مہربانی۔ بڑی مہربانی۔ تے کل فیر حاضر ہوواں گے۔ جی، خیر ہووے۔ جی، ضرور۔ بسم اللہ، بسم اللہ، ضرور۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ لو جی، روبی خان صاحبہ اور میڈم دی آواز سنن دی فرمائش۔ تے میرے خیال ساڈے واسطے وی بڑی مان دی گل کہ اسی میڈم دی آواز سنیے، ہیں۔ جی، بالکل جی۔ سن لئیے جی؟ ضرور جی۔ لو جی۔ اسیں مر جائیے، اسیں مر گئے آں ہن تے پیار کر لے۔ تیری خاطر جیندے ساں سوہنے، تیرے کہن تے موئے اعتبار کر لے۔ ایہو چاہندا سیں اسیں مر جائیے۔ السلام علیکم، ست سری اکال۔ میں واں طاہرہ اسرا تے تسی سن رہے ہو رب دا ریڈیو۔ اتے وسدا رب سوہنا تے مخلوق اے اوہدی تھلے۔ کہن والے سارے ای سجن بیلی اکو گل کہندے نیں کہ رب دے ریڈیو دی تے ہو گئی بلے بلے۔ میرے اندر وسدا او نی، میرے دل نوں پیندی کھو نی۔ رب دا ریڈیو، سب دا ریڈیو۔ سندے رہوو سجنو تے بیلیو، رب دا ریڈیو۔ نی دل میرا رب دا ریڈیو، نی دل میرا رب دا ریڈیو، نی دل میرا رب دا ریڈیو، نی دل میرا رب دا ریڈیو۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور ساڈے نال سجن متر پیارے شیخ رشید صاحب پروگرام سن رہے نیں، بہت مہربانی۔ اور گڈو جی نے پرتاوا دتا اے سانوں شلوک تے، اور اوہناں نے کہیا کہ توں جے میرے نال نہیں، اے پیارے پریتم سوہنے سجن، تے میں کسے کارے نہیں، کسے کم دی نہیں۔ واہ۔ اور مینوں جیہڑیاں میریاں سہیلیاں نیں، اوہ تتکاردیاں نیں اور مہنے ماردیاں نیں، طعنے ماردیاں نیں۔ بالکل۔ تے فیر میرا دھیان، میری نظر تیرے ول ای ہوندی اے، اور توں کدوں آویں؟ تے آ میرے کول، تیرے نال ای میری عزت اے۔ بہت مہربانی گڈو جی، سلامت رہوو۔ جی، بالکل۔ تے ویکھنے آں ساڈے نال متر پیارے۔ السلام علیکم۔ ہیلو۔ سر۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ بھٹی صاحب، ٹھیک ہو؟ اللہ دا شکر اے جناب۔ سب توں پہلے تے جناب، اج تہاڈی آواز بدلی، اللہ تعالیٰ تہانوں صحت تے تندرستی دیوے۔ آمین، آمین۔ تے بری صاحب نوں میرے طرفوں جناب سلام۔ بہت شکریہ جی۔ اور ہنے کال سنی سی مبین علی دی، اللہ تعالیٰ اوہناں نوں وی صحت تے تندرستی دیوے۔ آمین۔ آمین جی۔ اور جنے وی بیمار نیں، اللہ تعالیٰ سب نوں صحت تے تندرستی دیوے۔ آمین، آمین۔ پروگرام تہاڈا بہت چنگا اے، بہت سوہنا کر رہے پروگرام۔ جی، بہت مہربانی۔ تے میں اج تہاڈی آواز سنی، میں کہیا یوسف پنجابی صاحب دی آواز بدلی اے۔ ہاں۔ اللہ صحت تے تندرستی دیوے۔ آمین جی، آمین۔ بہت مہربانی، شکریہ جی۔ اور بری صاحب کولوں اک میں اوہ فرمائش کرنی اے۔ جی، جی، دسو، حکم کرو۔ درد وچھوڑے دا حال مائے نوں میں کینوں آکھاں۔ ہائے۔ اچھا، ٹھیک اے۔ کافی اک ایہناں دی آواز چ سننی۔ جی، ضرور سناں گے، ضرور سناں گے۔ اور بہت دعاواں تہاڈے واسطے، اللہ تعالیٰ تہانوں صحت تے تندرستی دیوے اور تمام سنن والیاں نوں میری طرفوں السلام علیکم۔ جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ لو جی، ساڈے نال کمال بھٹی صاحب ایس ویلے، بلکہ رات دے پروگراماں چ بہت گھٹ ای آندے نیں، پر اوہناں دی محبت اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہنا جیہا نام؟ محمد آصف بول رہے ہیں، واٹر۔ ہاں، آصف جی، جاگ رہے ہو؟ جی، بالکل۔ تسیں تے یقینی طور تے شلوک تے گل کرو گے۔ جی، کوشش کراں گے۔ جی، بسم اللہ۔ گل ایہہ کہ جیہڑا تسیں چھوٹا جیہا شعر سنایا اے، ہاں ہاں۔ میرے چھوٹے جیہے ذہن نے کم کیتا اے کہ ایہہ جدوں بندہ کسے نال، جیہدے نال پیار کردا اے، جیہدی تانگھ رکھدا اے، ہاں ہاں۔ اوہ نہ کول ہووے، تے اوہدی تانگھ کول بندے نوں رہندی اے اور اوہدے جیہڑے ہانی نیں، اوہدے ساتھی، اوہدے سہیلیاں، اوہدے سجن، اوہ اوہدے نوں طعنے ماردے نیں۔ اچھا۔ اور اوہدی اوہنوں تانگھ رہندی، اوہدے تے ایہہ بابا جی نے لکھیا، بھاویں ایہنوں دنیاوی لائن تے لا لو اور بھاویں اوہنوں تسیں ایہہ اپنے دوسرے روحانی۔ روحانی تے لا لو۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ باقی جیہڑا اج تسیں شروع توں بابے شاہ حسین سائیں دی جیہڑا شروع توں گلاں سنائیاں نیں اور راگاں دے بارے دسیا۔ ہاں، ہاں۔ تے میری خواہش اے کہ ایہہ جنی تسیں اج گل بات کیتی، ایہو جیہی گل تے یقین کرو یا تے اک کتاب لکھنی چاہیدی تہانوں اینی خوبصورت گلاں تے، ہاں، ہاں۔ اور یا تہانوں اک سی ڈی ریکارڈ کرانی چاہیدی۔ جی، ٹھیک اے جناب، تہاڈے تے میں، سوری، میں غلطی میرے کول ہو گئی، میں بھل گیا۔ شہزاد صاحب، السلام علیکم، بری صاحب۔ جی، وعلیکم السلام جی، کی حال اے جناب؟ بڑی مہربانی، الحمدللہ سرکار۔ میں معذرت چاہنا، تہانوں سلام بلانا بھل گیا ساں۔ نہیں، نہیں، کوئی نہیں، کوئی گل، یوسف صاحب نوں سلام ہو گئی تے مینوں وی پہنچ گئی نا، آواز تے آ رہیا نا سلام دا۔ نالے سلام دا ایہہ ہوندا کہ ایہہ تے ساڈی اک ریت بن چکی اے جی، فلانا جی السلام علیکم۔ حالانکہ لفظ صرف السلام علیکم اے، جنے وی نیں اوہنوں سارے جواب دین گے جی وعلیکم السلام۔ سر، دوسرے ٹائم دینے مبین علی واسطے دعاواں، اللہ پاک۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ انشاءاللہ تعالیٰ جی، ضرور، کیوں نہیں۔ بہت شکریہ۔ لو جی، آصف صاحب ساڈے نال سن۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام۔ محمد اکرم شادیوں عرض کر رہیا جی۔ واہ، واہ، واہ بھئی اکرم صاحب، کیا حال اے، ٹھیک ہو؟ اللہ دی رحمت یوسف بھائی، اللہ دی رحمت۔ ہن سارے معاملات ٹھیک نیں نا؟ معاملہ سارے ٹھیک نیں جی۔ آہ بابا جی نے ساڈے واسطے ای کہیا، مائی نی میں کینوں آکھاں، جدوں کوئی نہیں سندا، سن لئی دا۔ واہ، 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 واہ۔ اچھا۔ ایہہ اک بابا جی دے بارے چ اک گل پچھنی سی۔ جی۔ دھمال جیہڑی ہیگی نا جی، دھمال۔ جی، جی، دھمال۔ دھمال جی، ایہہ بابا جی دی ایجاد ہیگی اے؟ ایہہ نہیں جی، جدوں دا بندہ جمیا اے اور جدوں دا سر تال بنیا اے، ایہہ دھمال اودوں دی ہی ایجاد اے۔ اور ایہہ کسے نے نہیں پائی، ایہہ بس اندروں ہی پے جاندی۔ ایہہ اندروں پے جاندی ہوندی۔ ہاں جی۔ اوہ اوہدی وجہ ہیگی سی کہ میں پڑھیا سی کہ دلہ بھٹی جیہڑے ہیگے سن جی ساڈے بہادر۔ جی، جی، جی۔ اوہ جدوں اوہناں نوں شہید کیتا سی نا، تے بابا جی نے دھمال پائی سی۔ ایہہ اودوں توں چلی آ رہی اے۔ میں پڑھیا سی تے میں ایس لئی تصدیق واسطے تہانوں پچھیا سی۔ نہیں، ایسی کوئی گل نہیں اے۔ اور جدوں تسی پڑھو نا اکرم جی، اوہ مستند اداریاں دیاں کتاباں پڑھنیاں چاہیدیاں تہانوں۔ میں اخبار دی گل کر رہیا جی، اخبار چ آیا سی ایہو، فیر اوہی چیزاں تے اسی پک کرنیاں ہوندیاں نیں جی، جو اخبار چ ہون۔ نہیں، ایسی کوئی گل نہیں اے۔ دھمال دا تعلق تہاڈے اندر نال ہوندا اے، ردم نال ہوندا اے۔ اور جتھے وی ڈھول دی تھاپ ہوئے گی، اوتھے یقینی طور تے تہاڈے پیر تھرکن گے، اور جتھے تہاڈی روحانی یا دل دی گل ہوئے گی، تہاڈے اندر دی گل ہوئے گی، تے تسی اوہدا ساتھ ضرور دیوو گے۔ ٹھیک اے؟ ہاں، بہت مہربانی، شکریہ جی۔ بہت شکریہ، بہت۔ اللہ حافظ، اللہ حافظ۔ ایہہ جی بڑے پیارے سجن نیں ساڈے اور شالمی توں سانوں کال کردے نیں۔ ایہہ محبت کرن والے اپنے دیس نال، اپنی دھرتی نال، اپنی زبان نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی سر، بھائی کی حال اے؟ جی، اللہ دا احسان۔ عذرا گل کر رہی آں میں، بس حال چال پچھن واسطے کال کرنی ہونی آں۔ جی عذرا جی، بہت مہربانی۔ ہاں جی، اک گل میں کہنی سی کہ سخی سرور دا نہیں تسی، سخی سرور صاحب جیہڑے نیں، ایہناں دا ہن میلہ لنگھیا اے تے ایہناں دا نہیں کدی وی ذکر ہویا۔ دھرونکل دا میلہ؟ ہاں جی، سخی سرور ڈیرہ غازی خان۔ ڈیرہ غازی خان دے وچ، بالکل میں سمجھنا اے تہاڈی گل۔ ہاں جی، اوہ ڈھولاں دے نال دھمالاں شمالاں بڑیاں پاؤندے نیں۔ جی ضرور، اوہناں دا اصل وچ صوفی پوئٹری دے وچ کوئی اینا نہیں ہے نا عمل دخل۔ اسی اوہناں صوفیاء کرام دی گل کرنے آں جنہاں نے لکھیا وی، کلام وی لکھیا اور اوہناں دیاں ساڈے کول لکھتاں موجود نیں۔ پر اسی میلیاں تے اگر گل کراں گے تے ہسٹوریکلی گل اے اور ساڈے وسیب دا اک حصہ اے، اسی ضرور اوہناں میلیاں دا وی ذکر کراں گے۔ اچھا، میں گئی سی نا، ایس واسطے میں پچھیا۔ اچھا، ماشاءاللہ۔ فیر تہاڈے نال انشاءاللہ نا سوموار والے دن تہاڈے کول تفصیل نال پچھاں گے، گئے تے کی ویکھیا تسی اوتھے۔ چلو جی۔ ٹھیک اے جی، بہت۔ جی؟ پہاڑ سی بہت زیادہ نا۔ نہیں، میں کئی واری گیا ہویا اوتھے، لیکن تہاڈی زبانی سننا چاہ رہیا میں۔ ہاں، ٹھیک اے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ لو جی، عذرا جی بہت محبت، بہت پیار کہ اوہ صرف حال چال پچھن، دعا سلام واسطے آن ایئر آندے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، یوسف صاحب، نور عرض کر رہے ہیں۔ جی نور صاحب، جاگدے پئے او؟ ہاں جی، الحمدللہ۔ اچھا، ٹھیک اے۔ اوہ سر، ایڈے اوکھے اوکھے سوال پا چھڈدے او، کوئی وی فیر جیہڑا نا سانجھ پاؤن لئی تیار نہیں ہوندا۔ اچھا۔ تے اصل چ میں سمجھنا جی کہ جیہڑی بابے ہوراں نے گل کیتی نا، عشق دی گل اے۔ تے عشق دا مطلب پینڈا انج ہی مکدا کہ جیویں جیویں اوہدے چ طعنے وجدے نیں نا، ہاں، اوویں اوویں بندہ ہور پکروڑ ہوندا اے۔ اچھا۔ ٹھیک اے جی۔ تے دوسری گل ایہہ کہ جدوں تک فیر اوہ سجن رسے نا، تے تاں وی عشق دا مزہ نہیں آندا۔ تے اوہ ایسے بارے چ ایہہ سلوک ہیگا جیہدی مطلب، لفظ، مطلب جیہڑا ہے تے سادہ جیہا ہی مطلب اے وا۔ لیکن اوہ جیہڑے لفظ نیں نا، اوہ ذرا زیادہ پرانے نیں، اوکھے نیں۔ تے اس واسطے میرا خیال سارے ہی ڈری جان ڈئے نیں سانجھ پاؤن توں۔ نہیں، ڈردے ڈردے کوئی نہیں۔ اصل وچ نا مسئلہ ہوندا اے کال ملن دا۔ ساڈے بہت سارے پیارے جیہڑے، اوہناں دی کال نہیں ملدی تے ایہہ وی مسئلہ ہو جاندا اے۔ تے ہور نہیں، ماشاءاللہ تسی بہت سوہنی سانجھ پائی اور اچھی گل۔ میں اوہدے وچ اوہ نا، اوہ نہیں کردا کہ ایہہ کنج، اوہ کنج، تے اس نال گل ودھ وی سکدی، لیکن سمپلی تسی بہت اچھی گل کیتی اے۔ جی، بہت شکریہ۔ تے دوسرا، اک واری ذرا نا ایہہ فیر دہرا دیو۔ جی۔ تے اوہ شلوک جیہڑا نا، اوہ ذہناں چوں مطلب نکل جاندا اے، پہلی واری توجہ نہیں ہوندی، ذرا اک دفعہ فیر دہرا۔ سنو فیر، سنو فیر۔ ساجن ترے روسڑے، جی۔ موہے آدر کرے نہ کوئ۔ ٹھیک۔ در در کرن سہیلیاں، میں تر تر تاکوں توہے۔ توہے، بالکل صحیح، بالکل صحیح۔ ٹھیک اے؟ بالکل ٹھیک۔ ہاں۔ ٹھیک سر۔ جی، بہت مہربانی۔ جی، مہربانی، مہربانی۔ اوکے، اللہ حافظ۔ نور صاحب ساڈے نال، محکمہ ماحولیات، درختیات، ایہناں دی محبت۔ اک کال لینے تے فیر جناب اسی سجاد بری صاحب، فیر تہاڈا ٹائم لینا اے اسی، جنا وی ہو سکے۔ السلام علیکم جی۔ ہیلو۔ تہاڈی آواز نہیں آ رہی۔ ہیلو۔ آئے ہائے۔ اچھا، انج وی ہو جاندا کدی کدی کہ اسی جو کم کر رہے، بلکہ اکثر ہی انج ہو جاندا اے، بے دھیانے ہو جانے آں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الطاف حسین شاہ بات کر رہا ہوں۔ جی شاہ جی، کتھوں گل کر رہے او؟ میں جناب مانسہرہ سے بات کر رہا ہوں۔ جی؟ ضلع مانسہرہ سے۔ اچھا، مانسہرہ وچ نہیں، تسی ایس ویلے او لاہور چ۔ مانسہرہ وچوں بولدے پئے او تسی؟ ٹھیک اے نا؟ نہیں، نہیں، میں مانسہرہ سے، مانسہرہ کا رہنے والا ہوں۔ ہاں۔ لاہور سے بات کر رہا ہوں۔ ہاں، اچھا۔ تے تسیں ہندکو چ گل کرنا یارا۔ ہاں جی۔ تساں گل کرو، میں تساں گل دا جواب دینا جی، شاہ جی۔ ہندکو وی گل کردا۔ ہاں، ہندکو کتھے، اردو کو تسیں ہندکو آکھنے پئے ہو۔ کے کردے ہو جی؟ ایہو جیہی گل نہ کرسو نا جی۔ تساں دا پروگرام سنیا، بڑا چنگا پروگرام ہے تساں دا۔ جی، مہربانی۔ مہربانی، شکریہ۔ پہلی واری سنیا۔ ہاں۔ ڈیوٹی تے بیٹھے ہوئے آں۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی۔ واہ، واہ، واہ۔ ڈیوٹیاں وی تہاڈیاں پہرے داری والیاں۔ ہاں جی، ذرا ڈیوٹیاں وی پہرے دیاں۔ ہاں جی۔ ہاں، تیری خیر ہووے پہرے دارا۔ ہاں۔ گیٹ ذرا کھول لین دے۔ ٹھیک ہے جی، بہت مہربانی۔ چلو جی، خیال رکھنا جناب۔ پہرے دا اپنے دا خیال رکھنا۔ ہاں، جاگدے رہنا۔ جاگدے رہنا۔ کسے تے نہ رہنا۔ کسے تے نہ رہنا۔ لو جی، بری صاحب۔ جی سر۔ دوستاں دی محبت اور پیار ساڈے نال شامل حال رہیا۔ جی بالکل۔ اسیں ہن شروعات کیہدے توں کرنی ہے؟ ریگولر ہن جناب بری صاحب نے جیہڑا نا اوہ، جی۔ اور بری صاحب دے نال میں وی اور تمام سنن والے اسیں مرشد شاہ حسین دی حاضری وچ ہاں۔ بے شک جی۔ جی، بسم اللہ۔ بہت سارے دوستاں دی فرمائش ہے جی۔ جی۔ مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال۔ جی، بسم اللہ۔ مطلب انترا استھائی، تے فیر اگلا، تاکہ اوہناں دا وی روح راضی ہوندا جاوے۔ اور بہت سارے دوست جنہاں دی فرمائش ہے کہ سانوں مختلف سناؤ۔ جی، ٹھیک ہے۔ اوہ سارا وی ہو جاوے۔ مائے نی میں کینوں آکھاں، مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں۔ دکھاں دی روٹی سولاں دا سالن، دکھاں دی روٹی سولاں دا سالن، آہیں دا بالن بال نی۔ مائے نی میں کینوں آکھاں درد وچھوڑے دا حال نی۔ مائے نی میں کینوں آکھاں۔ دکھاں دی روٹی سولاں دا سالن، آہیں دا بالن بال نی۔ مائے نی میں کینوں آکھاں۔ کہے حسین فقیر نعمانا، کہے حسین فقیر نعمانا، شوہ ملے تاں تھیواں نہال نی۔ مائے نی میں کینوں آکھاں، ہاں، ہاں، ہاں۔ ماشاءاللہ۔ خان صاحب، تہاڈے کول ہور وی اک فرمائش آئی ہوئی ہے۔ جی، ضرور۔ ہاں، اوہ سنائیے تے فیر پیاریاں کولوں اجازتاں لئیے۔ جی، ٹھیک ہے۔ ہاں۔ جھوک رنجن دی جانا، جھوک رانجھن دی جانا، نال میرے کوئی چلے، نال میرے کوئی چلے۔ واہ، واہ۔ جھوک رانجھن دی جانا۔ رانجھن یار طبیب سنیدا، رانجھن یار طبیب سنیدا، رانجھن یار طبیب سنیدا۔ میں تن درد اولے، ہاں، میں تن درد اولے، نال میرے کوئی چلے، نال میرے کوئی چلے۔ جھوک رانجھن دی جانا۔ کہے حسین فقیر نمانا، کہے حسین فقیر نمانا، سائیں سنوڑے کلے، ہو سائیں سنوڑے کلے، نال میرے کوئی چلے، نال میرے کوئی چلے۔ جھوک رانجھن دی جانا۔ ماشاءاللہ، بہت اچھے جی بری صاحب، تشریف لیائے تسیں اور بہت اج رونق لائی مرشد شاہ حسین دے حوالے نال۔ اسی اج دا پروگرام اوہناں دی ویل، اسی سوموار والے دن وی اوہناں دی ویل پروگرام کیتا سی۔ جی۔ اور انشاءاللہ قبول ہووے۔ آمین۔ ساڈی تے حاضری ہے نا۔ جی۔ اس حوالے نال تہاڈا جنے وی سنن والے نیں، اوہناں نے وی بہت شکریہ ادا کیتا اور بہت پسند کیتا۔ اور ساڈا ساتھ ایتھے ہونا اور تہاڈے نال اک سر دا ساتھ ہونا بڑی بھاگاں کرماں والی گل ہے۔ اج مرشد دے شلوک تے اسی دوستاں کول پچھ رہے ساں کہ ساجن ترے رسڑے، موہے آدر کرے نہ کوئے۔ ساجن کدوں رسدا ہوندا ہے؟ جدوں کوئی غلطی کوتاہی ہو جاوے۔ ہاں جی، بالکل جی۔ بے شک۔ ساجن اودوں رس جاندا ہے۔ ہاں، مطلب ایہہ مالک نوں کہہ رہیا نا سرکار، مین جیہڑی گل ہے، رب نال ہی مخاطب ہے نا۔ ولی دی تے گل ہی مرشد نال تے رب نال ہوندی ہے نا۔ بالکل۔ اور ساجن ترے رسڑے، موہے آدر کرے نہ کوئی، کہ توں جدوں رس جاویں تے میری کوئی عزت نہیں رہندی، میرا کوئی مان تران نہیں رہندا، اور میریاں اپنیاں سہیلیاں جیہڑیاں نیں، اوہ در در مینوں تتکاردیاں نیں، در در کرن سہیلیاں، میں تر تر تاکوں توہے۔ تے میرا اودوں تیرے ول دھیان ہو جاندا ہے جدوں مینوں پتہ لگدا کہ میری تے اپنی کوئی اوقات نہیں ہے، میری تے اپنی کوئی وقعت نہیں ہے، میں تیرے بغیر تے کچھ وی نہیں ہاں۔ توں ہے ویں تے میں سب کچھ ہاں، اگر توں نہیں تے میں کچھ وی نہیں۔ سو مرشداں دی سدھی سدھی گل، صاف سوہنی گل، ایہنوں تسیں مجاز وچ لے آوو، حقیقت چ لے جاوو، جتھے وی لے جاؤ، بہرحال سوہنی گل ہے۔ حقیقی اصل دے وچ۔ اصل وچ اوہدا فائدہ ہی ہے نا بھا جی۔ جی، بالکل فائدہ۔ اوہدا فائدہ ہی ہے، تسیں جس حوالے نال وی ایہنوں ویکھ لوو۔ ہاں جی۔ سو میں اک واری فیر تہاڈا شکریہ ادا کرنا۔ میں وی شکریہ ادا کراں گا جناب، اور سارے سامعین نوں سلام پیش کراں گے۔ ہاں۔ تے گل ایہہ ہے کہ بابیاں دے نال لگاؤ رکھو۔ ہاں۔ کیونکہ ولی دی جیہڑی گل بات ہے، صحبت ہے نا، اوہ رب دے نال ہی ہے۔ جی، بالکل صحیح ہے۔ ہاں جی، دنیا کولوں ہٹ جاندا درویش جیہڑا، اوہ فیر رب دے نال لو لا لیندا۔ اک سچل سارا معاملہ ہو جاندا ہے، سچائی والا ہو جاندا ہے۔ جی، بالکل۔ اودوں تیکر ساہواں کیتی وفا، روے گا ساتھ تہاڈا تے میرا۔ کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔ السلام علیکم، میں ہاں ڈاکٹر صغریٰ صدف تے تسیں سن رہے ہو رب دا ریڈیو۔ رب دی بنائی ہوئی ایس دنیا وچ ایہہ ریڈیو ہر ویلے دھرتی دی زبان، اپنی ماں بولی دی سیوا وچ رجھیا ہویا اے۔ جیہڑے لوک اپنی ماں بولی نوں اہمیت دیندے نیں، اوہ ای وڈے لوک ہوندے نیں، کیونکہ ساری دانش اور سارے راز ایسے دھرتی تے اوہدی زبان وچ نیں۔ ایس لئی جڑے رہو رب دے ریڈیو نال۔